خاوند نو رات دا وقت پیاس نے ستایا، اپنی بیوی نو کہہ لگا اے میری زوجائے محترمہ اپنے ہاتھ دے نال پانی تو لے کے آ، پیاس لگیے۔ جدو پانی لے کے آئیے، پانی لے آمن دے اندر کوئی 10 منٹ لگ گئے نے، اس خاوند دی آنکھ لگ گئی ہے، نیند اندر چلے گئے نے۔ اے بیوی آئیے، انہیں ہاتھ دے اندر گلاس پکڑے آئے، کدی پانی وال تک دیے، کدی اپنے ستے ہوئے خامد وال تک دیے، بار بار ویکھی جا رہی ہے۔ کمو بیچ 1 گھنٹہ گزر گیا، خامد نے کروٹ لئیے تے آنکھ کھول گئی ہے، بیدار ہوئے تے سامنے پایا ہے اپنی وفادار بیوی نو، اپنی بیوی نو ویکھ کے کھڑا ہو گیا۔ اچانک اکھاں اندر پانی دیاں لڑیاں لگ گئیاں، آنسواں دیاں لڑیاں لگ گئیاں، اکھاں پانی دے نال بھر آئیاں۔ بیوی بول کے آندی ہے میرے سر دے تاج کیوں رو رہے ہو؟ یہ کہندا ہے اللہ والیے کیوں نہ اکھاں چوں آنسو نکلن، جنوں اللہ پاک نے ایسی با حیا ایسی فرما بردار بیوی دے چھڑیے، اتنی دیر تک پانی لے کے کھڑی رہی ہے، اگر بیٹھ جاندی تے نا فرمانی کوئی نہیں، بیدار کر دیندی تساں تے بیدار کوئی نہیں کیتا۔ جی میرے سر دے تاج تانوں جگانا میں مناسب نہ سمجھیا، بیدار کرنا مناسب نہ سمجھیا، اگر ساری رات تساں ستے رہندے، ساری رات تواڈے سرانے دے کول کھڑی ہو کے اے گلاس میں پکڑ کے کھڑی رہندی تے خاوند جی تانوں کدی بیدار نہ کر دے، کدی تانوں نہ جگاندے۔ خاوند خوشی اندر آ کے کہہ لگا اے میری زوجہ میری گھر والیے، اج میرے دل دیاں خوشیاں دیاں اینیاں انتہاواں نے، میں اج تینوں کچھ دینا چاہنا، اپنے منہ دے اندروں جو تو لفظ کٹے گی، جو تو کہے گی میں تینوں دیون واسطے تیار ہاں۔ جی میرے سر دے تاج میں جو منگا تساں دیو گے۔ جی میری بیوی میں دیواں گا۔ فرمایا پکے ہو اس گل تے؟ ہاں پکے ہاں۔ کہہ لگی اچھا پھر جلدی کرو طلاق دیو مینوں، طلاق دیو، صاحب توجہ کرنا، طلاق دیو مینوں۔ بس طلاق دا لفظ زبان تے آون دی دیر سی، خاوند دے پیراں ہیٹوں زمین نکل گئی۔ کیا میرے کلوں تینوں کدی دکھ آیا ہے؟ تے بیوی آندی ہے کدی اج تک مینوں گرم ہوا تواڈے ولوں نہیں آئی، میرے ولوں توانوں دکھ نہیں آیا، توانوں میرے ولوں دکھ نہیں آیا، پھر طلاق کیوں؟ بیوی نے کیا چونکہ چنانچہ بات دیاں گلاں نے تساں کیا ہے کچھ منگو، میں طلاق تواڈے کولوں لینا چاہنی، تواڈے نال نہیں رہنا چاہندی، طلاق دے دیو۔ خاوند کہہ لگا چل رات گزار لے، جدوں دن چڑھے گا میں اپنے امام صاحب اپنے وقت دے قاضی دے کول جاواں گا، اے ساری بات او دے سامنے رکھاں گا، اس تو بعد میں کوئی بات کراں گا۔ دن چڑھے آئے، بیوی نو نال لے آئے، اس طرح گاڑی دے اندر سوار ہون لگے نے، باہر دروازے اندر آئے نے، اچانک ٹھیڈا لگائے کسے روڑے دے نال زمین تے جا گر گئے، اے ماتھے تے چوٹ آ گئی، پاؤں دا ناخن ٹوٹ گیا، پاؤں تے چوٹ آ گئے۔ اے بیوی چیخ اٹھی بول کے آندی ہے میرے سر دے تاج بس کرو کتے نہیں جانا، جلدی واپس کر دے، اندر آ جاؤ، میں تواڈے کولوں طلاق نہیں لینی۔ اے میری بیوی پہلے طلاق دا مطالبہ کر رہی سی، ہن طلاق کیوں نہیں لینا چاہ رہے؟ اے بیوی آندی اصل اندر گل اے سی میں اپنے رب دے کولوں دعا کیتی سی، ربنا ہب لنا من ازواجنا، جڑی دعا تساں کر دیو یہی دعا میں کیتی، اللہ مینوں نیک صالح اللہ دا نال محبت کرن والا ایسا خامد عطا کر جدے نال کائنات دا رب محبت کرے۔ تواڈے کول مال بڑا لیکن مال میں الگ کر دیتا، تواڈے کول حسن الحمدللہ حسن بھی کوئی بات نہیں، تواڈے کول جوانی سب کچھ موجود ہے، لیکن ایک حدیث تساں مینوں سنائی آئی رات دے وقت ایک مرتبہ، اے میری بیوی جدے نال اللہ محبت کرے تے انہوں تکلیفاں بھی انیاں زیادہ آندیاں نے۔
جدے نال اللہ محبت کرے انہوں تکلیفاں آندیاں نے. بیوی بول کے آندی اللہ والیا سال تو زیادہ عرصہ گزر گیا ہے, میں کدی تینوں تکلیف اندر نہیں ویکھیا, تینوں کوئی دکھ نہیں آیا. میرا دل کیتا کہ بندہ ایسا نہیں جدے نال اللہ محبت کردا ہوئے, میں تے ایسے شخص دے نال نکاح کرنا چاہندی سا جدے نال کائنات دا رب محبت کرے. اے میرے سر دے تاج, اج اللہ نے مینوں اشارہ دے دیتا ہے جدو تساں زمین تے گرے ہو چوڑ لگی ہے, واقعہ تن نہیں تساں اللہ دے نال پیار کرن والے, اللہ تہاڈے نال پیار کرن والا ہے. میں ساری زندگی تہاڈی خدمت کر کے گزار جاواں گی اور رب دا شکر ادا کراں گی. اللہ نے مال, حسن, جوانی سب کچھ دے دیتا ہے, لیکن سب نالوں بہترین چیز جڑی میں پسند کیتی ہے وہ دین ویکھے آئے, اسلام ویکھے آئے. الحمدللہ تہاڈے اندر ساریاں خوبیاں ویکھیاں نے, لیکن سب نالوں بڑی خوبی اللہ نے تانوں صوم و صلات تے دین دا پابند بنا دیتا ہے. ایسیاں نیک عورتاں